بھئی حضرت عیسیٰ علیہ السلام بازار جو گزر دے پہ آئے انہاں دے صحابی پیٹر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال آئے تے جاندے پہ آئے تے لوگاں نے حضرت عیسیٰ نو پتھر مارنے شروع کر دیا، گالی کڑنی شروع کر دی۔ حضرت عیسیٰ نے آکھیا اللہ تواڈے نال راضی ہو گئے، اللہ تعالیٰ تانوں خوش رکھے، اللہ تعالیٰ تانوں خوش رکھے۔ وہ پیٹر آکھیا سانوں کٹ کٹ کے نتبائی پھیر دیتی ہے کہ تو انہاں نوں دعاواں دیندا پے۔ انہاں کہا گل سن، آپا بازار چاسے بازار جیندی جیب وچ ہوندا ہے جو او نکلدا ہے، دکاندار دی جیب وچ جنس ہوندی ہے، خریدار کول پیسے ہوندے ہیں، پیسے نکلدے ہیں خریدار دے ہتھوں تے جنس نکلدی ہے دکاندار دے ہتھوں۔ انہاں دی جیباں دے وچ گالاں ہیں، میری جیب دے وچ محبت آئی، جو انہاں دی جیب وچ آئی او نکلیا، جو میری جیب وچ آئی او نکلیا۔ کہ توڑے دا سامنے دا بیکھنا ہے اے یزید واسطے 12 ہزار بندہ کھڑا ہو جاندہ ہے، ان دے سامنے جب تک گردن نہ ہلاوے دوے ملک دا بادشاہ بھی بہ نہیں سکدا۔ صحابیاں دے سر خم ہو جاندے ہیں ان دے سامنے۔ حسین دا سر خم کرنا اس نے کوشش کی، حسین نے آکھیا بھائی میں ہاں اولی الامر، میری مرضی ہے رسول دی تے رسول دی مرضی ہے اللہ دی، یہ اللہ نے آکھیا تا گردن جھکا دی سائیں تے اگر نہیں آندہ پہ اللہ تا وڈ تا لئی سائیں جھکا نہیں سکتا کیونکہ عزت حسین دیئے۔ آج یزید واسطے صرف لعنت ہے، حسین واسطے صرف عزت ہے تے بہت بے عزتہ ہے جیڑا حسین نو چیلنج کریں دے۔ اولی الامر نو جیڑا چیلنج کر گیا وہ برباد ہو گیا، دنیا وچ برباد ہو سی، آخرت دے وچ برباد ہو سی۔